دو دوست بہت ہکی دوئے توں جھٹ نہ وسدے، کسے وجہ توں انہاں دی ناچاکی بن گئی۔ او ہک باہر نکلیا، او سمجھیا ہنے آ جاسی۔ تھوڑی دیر نہ آیا، اس دروازے نوں تالا ماریا۔ اس آکھیا، بیلی شاہ کے پار ٹر گیا میرا۔ خیر، گوانڈھی گوانڈھی پچھیا، اس آکھیا دریا منہ آ۔ پچھوں وی بھج گیا۔ اگاں پہلے جان والا گیا تے اگے ملاح پور پیا بھردا، انہاں آہدا، ہاں با گل کر۔ اس آکھیا، پور اجے نہیں بھریویا۔ اس آکھیا، سارے اپنی ملاحی میرے کول کرایہ لے لے تے چل۔ جس ویلے ملاح تیار ہویا، پچھلا بیلی وی آ گیا۔ اس آکھیا، ہک سواری رہ گئی، او شودا پچھوں کلا رہسی۔ نزدیک آیا، اس آکھیا، میں آؤنا نہیں، اے میرا بیلی وچ رہندے تے میں لانا۔ اس آکھیا، توں پیسے لے لے، ٹر۔ ملاح مجبور ہو گیا، جیہڑی شے وک جاوے۔ او ٹریا تے اس ویلے روک کے ہتھ بنھ کے انہاں آہدا بھئی، تینوں خضر دا ناں ہے، چھڈ نہ بیڑی، کر میرے سجن جدا نہیں۔ اجے پورا پور ملاح نوں بھریا، او میرے نال توں زندہ اللہ نہیں۔ نادان رسائیاں کرنیاں ہن، رٹھا کرنا سجن جدا نہیں۔ او جیہڑا کہیں دی کھیڈ ونجا چھوڑے، اونوں کردا معاف خدا نہیں۔ بیڑی تھوڑی جہی روانہ ہوئی ہے، اگے کپر نوں پے گئی ہے۔ ملاح بڑے زور لائے، ملاح پسینو پسینی ہو گیا خوف نال۔ آہدا، ہووے نہیں سی جیہڑا من تے روندا چھڈ آیا، اس دا پلوتا لگا ہے۔ اونوں آہدا، دعا کر، ایہہ سارا پور وی لگا جاسی، سجن وی لگا جاسی۔ جنیاں بندے ملدے وی رہندے نیں تے رسدے وی رہندے نیں۔ اس نوں سجن مڑدے نا گوارا نہیں ہوئے۔ دعا دیندا فیصل بھٹی جی، او آہدا بھائی، شالا خضر سلامت لے نکلی۔ او بندہ دعا دیندا بھائی، شالا خضر سلامت لے نکلی، سنے سجناں سارا پور اے۔ توں تاں اکثر ملک جدا چا کرنا اے، تیری زندگی دا دستور اے۔ میرے نال دروہ چا کیتا ہئی، کر چھڈے سانول دور اے۔ تیری من نوں رنگ نادان پئے لگسن، ہولی من تے اڈ گئی دھوڑ اے۔ خیر، بندہ پار لتھا۔ ملاح وی سوچے، اے بندہ پچھلے روندا چھوڑ کے آئے، ویکھاں کردا کی۔ تھوڑا جیہا اگاں ٹریا تے بندہ گھابر کے بھوئیں تے بہہ کے لیکاں مارن لگ پیا۔ خیر، اس دے نکی نکی گفتگو وی سندا آیا، اوہدی حرکتاں ویکھ کے ملاح واپس آ گیا پور بھر کے پرلی من توں۔ اگاں بندہ انجے بیٹھا۔ اس پچھیا، با پار بندے جے اپڑایا آہی میرا بیلی، کو اکھیں ڈٹھا منظر، کو کناں سنی گل۔ آہدا بھائی، ایہو کجھ آہدا وا، پہلی من تے لہہ کے روندا ہا، لیکاں مار زمین تے بہہ کے، بے جرم نادان نوں سٹ گھتیا ہے، کیویں دیسی تنگیاں سہہ کے۔ تھوڑے ڈنگ پردیس اچ رہنا ہے، نہیں نبھنی کلیاں رہ کے۔ پتے لگدن وقت دے حاکم نوں، ڈھلی ڈگر تختوں ڈھہہ کے۔ اس آکھیا، اچھا، ایہہ گل ہے۔ میری طرفوں وی ہن توں ہی ہن جاندا ہے، ہور بندہ تے جاندا نہیں۔ اس نوں اک میرا پیغام دیویں۔ کیہڑا؟ آہدا، ایہہ گل یاد رکھیں، نال پیغام ایہہ دیویں۔ با اللہ واسطے ہاٹیا اولی من تے، سردار چناں دا واسی۔ آ ویکھ تاں سہی پئی روندی اے، تیری سک وچ رعیت اداسی۔ تیری قدر توں او بندے واقف نہیں، گل کھا نادان نوں جاسی۔ او میرے وانگ جناب دی انگلی نپ کے تینوں ڈیگر کون پھراسی؟ خیر، اس بندے جا کے سنیہا دتا، اوہدے دل وچ احساس ہویا تے او واپس آیا۔ اگاں ڈٹھا بیلی دے ماڑے حال، انجے جھگی پتن تے گھت کے بیٹھا، ہن بانہہ توں نپ کے آہدا، بھائی، توں اجے تائیں من تے روندا وتنا ایں، گھر بار نادان بھلا کے، ہک میں ناچیز دی خاطر بیٹھا ایں، جھگی پتن چناں تے پا کے۔ تیتھوں پھٹ کے غلطی ہو گئی اے، لگا پک پردیس اچ جا کے، آ وطن تے رل کے خوش وسیے، نہ رو توں حال ونجا کے۔ خدا حافظ دوستو۔